بسم اللہ الرحمن الرحیم ناد علی مظہر العجائب تجد ہو اونن لکاف النوائب کل ہم و غم شیئن جلی بے علی ام قن ولی کل حجت ابن للحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعہ ولیاً و حافظاً و قاعداً و ناصراً و دلیلاً و عینا حتی تسکنہ ورزقا طوعاً و تمتعہ فیہا طویلا یا رب الحسین علیہ السلام بحق الحسین علیہ السلام اشفِ صدر حسین علیہ السلام بے ظہور الحجت القائم مجلس دی قبولیت دی خاطر اہل بیت صلوات بلند آواز مرحومین مومنین دے درجات دی بلندی دی خاطر حضرت امام زمان علیہ السلام دی ذات تے بھی ممکن حد تک بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات لعنت اللہ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم القرآن مع علی وعلی مع القرآن صلوات رحمان رحیم علی کل شیء قدیر خالق بحق محمد و اہل بیت محمد علیہم السلام اللہ حضرت بقیت اللہ دے ظہور تعجیل فرماوے ریت صاحب العصر دے گناہ خدا معاف فرماوے جس محبت ہو مودت ہو عقیدت نال تشریف لے آئے ہو دربار حسین چوں جھولیاں بھر کے لے جاؤ خدایا آل محمد دی عزت عظمت دا واسطہ میں نہ تو نہیں جاندہ کسی دے نہ من کسی دی دعا دا علم ہے تیری ذات سینیاں دے رازاں تو واقف دن جو منگن دے ہیں کریم کربلا دے صدقے سارے اندیاں دعاواں مستجاب فرما کوئی مریض ہے تو صحت عطا فرما خدایا کوئی مقروض ہے تو قرض ادا فرما کوئی بے اولاد ہے سہل اولاد عطا فرما انہاں اولاد دے چکے ہیں رستہ محمد و اہل بیت محمد تے چلن دی توفیق عطا فرما ضرور آمین آکھنا خدایا عزادارن نمازین عزادار بڑھن دی توفیق عطا فرما صلوات اتنی بلند پڑھو دعا مستجاب ہو جائے اللہم صلی اللہ محمد اجازت ہے میں
تیسری مجلس ہے اور میں 2 مجالس گزارشات کر چکا۔ قرآن اور جناب علی علیہ السلام دا تعلق آغوش مصطفیٰ تجاری ہے، جس آغوش قرآن پروان چڑھے ہے اسی آغوش علی ابن ابی طالب وارث قرآن او پروان چڑھے۔ نہ قرآن تو بغیر گزارا ہے، نہ حضرت امیر المومنین علی ابن ابی طالب تو بغیر گزارا ہے۔ تسی توجہ او میرے علی رکھے، قرآن چھوڑ دیو تو بھی نہیں نبدی، علی چھوڑ دیو تو بھی نہیں نبدی۔ اس جملے نو اگر میں بدل کے جناب تک پہنچاواں، قرآن دے دشمن تے علی لعنت کر دن، علی دے دشمن تے قرآن لعنت کر دے۔ یا علی دو دشمن ہے قرآن دا، اس تے علی لعنت کر، اور جو علی علیہ السلام دا دشمن ہے اس تے قرآن لعنت کر۔ اور مسلمان جس بندے نو مندے، سانو اعتراض نہیں جڑا جس نو منے، لیکن تواڈے مننے اور ساڈے مننے چ فرق ہے۔ جنہاں تسی مندے ہو انہاں کیتا ہے قرآن دی آیات تے عمل۔ علی او ہستی ہے جس دے عمل تے قرآن دی آیات اتر دیاں رہیاں۔ توجہ ہے میرے لئے پاس ہے۔ اور پھر میں اس دے ضمن کل ایک قرآن دی آیت پڑھی آئی کہ مولا امیر علیہ السلام نے حالت رقوع زکوٰۃ ادا پہلے کی تھی، انما ولیکم اللہ دی آیت بعد۔ اتنی گل دہرائی اس واسطے شاید کوئی نما آیا ہوئے تو اس تک پتہ آج ایک آیت اور پڑھتا، اور اس آیت جو بڑا لطف ہے، اور یہ آیت جڑے آج کل دے حالات ہیں یہ پڑھنی بھی ضروری ہے۔ مولا علی علیہ السلام جنگ بدر پہلے لڑے، ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص دی آیت بعد چاہیے۔ میں اس آیت نو اس واسطے چن لیا جو موجودہ نشاب دے اندر لوگوں نے بڑی ہمت کر کے علی علیہ السلام نو جنگ بدر و احد چوں کٹ دیتا۔ جس جنگ چوں علی نکل جان پیچھے جنگ تنہ رہی۔ بڑا سونا ساڑھے کسی خطیب دا فکر ہے، میں آرام نال گل کرنا چاہنا، لڑ کے پڑھندہ نہ آدیاں تے نہ کدی پڑھے۔ اگر علی کو جنگوں سے نکال دو گے تو تمہیں اسلام پہاڑوں پہ بھاگتا ہوا نظر آئے گا۔ بابا جی اگر علی کو ہی نکال دو، یا علی ماشاءاللہ، بسم اللہ، اگر علی کو ہی جنگوں سے نکالو گے تو پورا اسلام تمہیں پہاڑوں پہ ہی نظر۔ تسی بھی تھوڑا جا اگاں آ گئے ہو تے میں ان گل شروع۔ بسم اللہ، اللہ جی سارے ان وکھاوے ہو زیارت کراوے انہاں پہاڑاں دی۔ تھوڑا اچھا کرے آئے گا
پہلی جنگ کفر تے اسلام دی جنگ بدر، پہلی بھی آئی تے مشکل ترین بھی آئی. اور اس جنگ دے جڑے تھوڑے جے حالات ہیں میں جلدی جلدی پڑھا. ادے 1000 ہیں، ادے 313. یہ سارے امیر ہیں، یہ سارے غریب ہیں. میرا دل ہے جی میں بزرگ جنگ وکھا دیں میں تھوڑا وکھا دیں. ادے سارے امیر بولے ایدے سارے غریب، اے سارے متکبر، اے سارے کیرے جے غریب مسلمان، اے سارے پھٹے ہوئے، او سارے مسکین. ادے گھوڑے زیادہ، ادے تھوڑے. ادے تلواراں زیادہ، ادے تھوڑی. ادے بندے زیادہ، ادے بندے تھوڑے. ذہن ہو گیا تیار؟ تے 22 سال دا علی قلت دا کمانڈر ان چیف آئی. 22 برس دے میرے مولا علی تھوڑی جئی فوج دے کمانڈر ان چیف ہے. بھائی جان تسی بیٹھے ہو حاضر نہیں کسی سوچ چاہو. علی کمانڈر ان چیف ہے. مولا علی علیہ السلام میدان چاہے، مولا نے پہلے تو ساری میدان جنگ تے ایک نگاہ پائی. علی ہن سب نو دیکھ رہے، ٹھیک ہے. دیکھ کے مولا علی میدان تو باہر نکل. علی بہ گئے کلے. علی تلوار رکھی زمین گاڑ کے اتے مولا نے اینج 2 ہاتھ رکھے، ہاتھا تے علی متھا رکھے. تو مولا نے اپنے آپ نال ایک گل کیتی. سارا دن لطف لو حق ادا نہیں ہوندا. اپنے آپ نو بیٹھے دن یا علی یا علی یا علی. 3 واری آکھیا تسی لطف نہیں لیا. پتہ نہیں او کیڑا سونا منظر اسی جدا علی خود نو آکھ رہے ہیں یا علی. علی اپنے آپ نو بیٹھے دن یا علی تیرے نال قلت مقابلے کثرت، تیرے بندے تھوڑے مقابلے بندے زیادہ، تیرے نال فوجاں تھوڑیاں مقابلے فوجاں زیادہ. اللہ کرے تھوڑا خون گرم ہو جائے، میرا فکرہ پوم جائے. تیرے نال تلواراں تھوڑیاں مقابلے تلواراں زیادہ، تیرے نال غریب دے مقابلے امیر جائے، تیرے نال سارے مسکین او پھٹے ہوئے. تے علی مشکل جڑی گل ہے او اے ہے جڑے تیرے نال ان سارے انہاں دے رشتہ دار ہیں. ہائے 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 جڑے تیرے نال آ گئے نا تیرے نال اے سارے انہاں دے. سمجھ آئی دے؟ وہ نواں اسلام آئی نا بھئی اے نویں مسلمان دے ہیں اگلیاں دے رشتہ دار. تے ہو سکتا ہے لڑدیاں رشتہ داری آ جائے اگاں. ادھے چاچا ہوئے تے اگوں آ جائے بھتریا، ادھے ماما ہوئے تے اگوں آ جائے بھڑیا. ہو سکتا ہے رشتہ داری اگے آ جائے. تے اے بھی ممکن ہے جو ایک دوسرے تو نظران چران لگ جان، ایک دوسرے تو چشم توشی کر لگ جان. تے اے کفر تے اسلام دی پہلی جنگ. اور فرسٹ امپریشن از دی لاسٹ امپریشن. پہلا تاثر آخری تاثر علی. اگر آج تیری فوج دے قدم اکھڑ گئے، کفر دی فوج دے قدم جم گئے، اسلام تا قیامت مغلوب ہو جائے گا، کفر غالب آ جائے گا. بس اے سوچ کے علی انگڑائی لے کے آدھن انہاں تے اعتبار نہیں، کچھ کرنا ہی تا آپ کرنا ہی. جتھے جا ملے بوے ہے. سلامت رو. مولا کے فرمایا کچھ کرنا ہی تا ہو رلو تھوڑا جا کچھ کرنا ہی. اگلے رل دے ہو پچھلے نہیں رل دے. کچھ کرنا ہی تا بس اے سوچ کے وجہ اللہ دے تیور بدل گئے. میں کوشش کروں گا جنگ وکھا جاواں. وجہ اللہ دے بابا جی بسم اللہ تیور بدل گئے. ید اللہ نے آستینہ الٹیاں. علی نے قبضہ تلوار تے ہاتھ رکھیا. علی نے تلوار کڑ لئی نیام وچ.
تے نیام وچ کڈ کے علی ایتھے تلوار رکھ کے 1000 کافر 1000 شجاعان عرب تے میرے مولا علی نے ایک نگاہ پئیے یقین کریا علی دی کسے بندے تے تک پئی نہیں. ہن کراں شروع گل علی دی کسی بندے تے تک تے ہے میرے مولا علی دی زندگی دا بھی پہلا حملہ تے اسلام دی بھی پہلی جنگ تے علی دی بھی پہلی جنگ تے عمر میرے مولا علی دی 22 سال تے مولا نے کیتا حملہ پہلے ولید ابن عتبہ ماریا پھر عاص ابن سعید نو ماریا پھر طعیمہ بن عدی بن نوفل نو ماریا پھر نوفل ابن خویلد نو ماریا پھر حارث ابن زبن ماریا پھر نضر بن حارث بن عبدوداد نو ماریا کدائیں تا بولی پو گئے پھر علقمہ بن کلدن ماریا پھر لوزام ابن ربیعن ماریا پھر منبہ ابن حجاج نو ماریا پھر عاشب بسم اللہ. میں توڑا جنون وے کے گال مڈولا شروع کر دے سا. علی نے کیتا حملہ پہلے ولید ابن عتبہ ماریا پھر عاص ابن سعید ماریا پھر طعیمہ بن عدی بن نوفل ماریا پھر نوفل ابن خویلد ماریا پھر عقیل ابن اسود ماریا پھر نارزر بن حارث بن عبدوداد نو ماریا پھر عمیر ابن عثمان بن کعب نو ماریا پھر عثمان بن عبید اللہ ماریا پھر مالک ابن عبید اللہ ماریا پھر حارث ابن زمن ماریا پھر لوزان ابن ربیعن ماریا پھر منبہ ابن حجاج نو ماریا پھر عاص ابن منبن ماریا پھر حکم ابن شاب نو ماریا پھر ابو سفیان دے بیٹے حنظل ماریا. مولا تاک تاک کے بڑھ رہے تھے دشمن بھاگ بھاگ کے کٹ رہے تھے اور ہر بھاگنے والا یہ کہہ رہا تھا ارے بھاگو ارے بھاگو ارے بھاگو اگر جان بچانی ہے شمشیر علوی کا تیز پانی ہے اور لا فتح کی اٹھتی ہوئی جوانی ہے. بسم اللہ کیا ارے بھاگو ارے بھاگو ارے بھاگو تھوڑے تسی بھی تیز ہو تو میں بھی تیز ہو جاؤں. ارے بھاگو اگر جان بچانی ہے شمشیر علوی کا تیز پانی اور لا فتح کی اٹھتی ہوئی جوانی ہے. مولا پورے میدان تے چھا چکے. ایک ایک گل آج دی اپنے بزرگاں دی پڑھدا کھڑا. مولا پورے میدان تے چھا چکے قلب نو عقب نو قلب تے میمنن میسرن میمنت علی سٹیا سار اڈے دھاڑ گھرے تے مولا پورے میدان تے چھا چکے. ایک صحابی نے نام میں پتہ ہے میں چاہنا کوئی نہیں ایک صحابی نے مولا نو لڑدا ویکھیا سار اڑدے گرے سار اڑدے ویکھے دھاڑ گردے ویکھے علی نو پورے میدان تے چھایا ویکھیا او اپنے فرد جذبات تے قابو نہ کر سکیا. چکوال علیہ تسی کر جو تواڈا مقدر او بھجیا تے سیدھا نبی دے قدم وچ گریا پیغمبر دے قدم چوم کے تے اللہ دا نبی ہے کہ گل دا جواب دے تیرے نال مدینے چوں کتنے علی آئے یار. تیرے نال مدینے چوں او شاکھیا کتنے علی آئے تے رسول بھی کمال دا جواب دیتا فرمایا علی بھی کوئی کتنے ہوتے ہیں. فرمایا ایک بھائی ایک ناصر ایک مددگار ایک سلطان النصیرہ. او ساکھا جی گل تواڈی بھی ٹھیک ہے پر اسی کی کریے قلب تے ویکھیے تو علی ہے عقب تے ویکھو تو علی ہے میمنہ تے ویکھو تو اسری. پورے میدان ہر کافر دے پیچھے ایک ایک علی نظر آ. اور اس جنگ چونکہ مسلمان 313 اللہ 5000 فرشتے بھیج دیتے. قرآن گواہ ہے 5000 فرشتے ہیں. اچھا ادھے 313 تے نال رلے 5000 فرشتے بن گئے کتنے 5313. ادو ان 1000 ادوں صرف نبی تے علی نو الگ کرو پیچھے بچ گئے 5311. تے حد اے آئی با انہا ساریاں رال کے بندے مارے 34. کتنے 5000 فرشتے بھی 311 رسول اللہ دی فوج بھی انہا کٹھیوں کے مارے کل 34 تے اکلیاں علی مارے 36. ادھیاں دے نام میں تو ان سنا گیا
34 ਤੇ 36 ਹੋ ਗਏ 70, ਉਦੋਂ 1070 ਕੱਢੋ ਰਹਿ ਗਏ 930। ਉਹ 930 ਜਿਹੜੇ ਹਨ ਉਹ ਭੱਜ ਗਏ ਤੇ ਭੱਜ ਕੇ ਟਿੱਬਿਆਂ 'ਚ ਹੋਏ ਇਕੱਠੇ ਤੇ ਇੱਕ ਦੂਏ ਤੋਂ ਪੁੱਛਦੇ ਰਹੇ ਤੂੰ ਕਿਉਂ ਭੱਜਿਆ? ਉਹ ਆਖੇ ਤੂੰ ਕਿਉਂ ਭੱਜਿਆ? ਉਹ ਆਖੇ ਤੂੰ ਕਿਉਂ ਭੱਜਿਆ? 930 ਦਾ 930 ਯਾਦ ਆਈ, ਅਲੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਆਈ, ਅਲੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਆਈ, ਅਲੀ सारे हैदरिया क्या लिया मैं तो पता नहीं क्या सच है ठीक है सारी ताकत नाल बैठा है मुश्किलात के रस्ते महार के। एक जंग पढ़िए मेरे भाई, एक जंग पढ़ूंगा मैं, जंग का नाम है दसरा कौन 34 तवज्जो। बैठा है मुश्किलात के रस्ते महार के, बैठा है मुश्किलात के रस्ते महार के, ए बदनसीब देख तू अली को पुकार के। खैबर में मरहब का कत्ल भी कोई कत्ल था, फेंका था जुल्फकार का सदका उतार के। नारे हैदरी लो जी जंग फतह हो गई, सारे खुश ते अली चुप। पहली जंग फतह भी होई खड़ी है ते सारे खुश हैं, मौला अली अलैहिस्सलाम चुप है। हुण ढेर लड़े भी अली ते फिर अली चुप, रसूल चुप न कर सके। जुमले च इस वास्ते जोर है मैं आराम नाल गल करां, तुहाडा जोर वेखां। नबी अग्गां वध के आदन या अली चुप क्यों? अली फरमांदे जी मेरा अरमान तो अज जाना ही नहीं, अज नहीं मुकदा अरमान। हजूर फरमांदे ने केड़ी गल दा अरमान है? जंग भी तू ही ढेर की, बंदे ही तू ही ढेर मारे, तेरी तलवार चली ते मैनू पहली फतह मिल गई। मेरे साथियां नू वेख कितने खुश वदन। जिस कख भी नहीं किया वो सारे तो ज्यादा ही खुश नजर आ रहे, ते तू सारा कुछ करके चुप क्यों जी? अरमान खा गया। रसूल आदन केड़ा अरमान? अली मुस्कुरा के आदन इसे गल दा अरमान है, अली जो जिंदा है तो फरिश्तियां दी केड़ी लोड़ आई? हाय या अली जो जिंदा है के लोड़ आई फरिश्तियां दी? अली लड़े पहले, बैठे हो कोई नहीं, कुछ दिन गुजरे साजिशां वध गईयां, कट्ठे हो गए ओहद विच। हुण मुसलमान भी हज़ार ताईं अपड़ गए, उदों भी ढेर सारी बरकत पै गई है। मुसलमान जो 1000 है तो वो भी पता नहीं कितने हो गए। वो हुण रल के बाण जोड़ के आ गए ओहद विच। हुण एक नक्शा वो भी विखा देवां, अली किवें लड़े ते कुरान दी आयत किवें आई। पाक रसूल ने जांदियां पहाड़ दे दामन ते डेरा ला लिया, 50 बंदा सरकार दरे ते बहाया, अगू न जाके बहा दिते। हजूर बैठे ने पहाड़ दे दामन, 50 बंदे उत्ते, उदों उन्हां दी फौज जेड़े उत्ते न, सरकार उन्होंने हुक्म दे दिता फतह होवे या शिकस्त होवे उस असी उन्होंने मार दे, तुसी उत्तों नहीं लड़ना। असी जित गए तो जितना कुछ मिलसी माले गनीमत तुहानू पूरा हिस्सा मिलसी। वो हौसला करके उत्ते बह गए। इदों कीता मुसलमाना ने यकजहती नाल हमला, तो उन्हां दे पैर पटी गए। पैर पटीने जान दो, वो भज गए जां वो भजे। हुण जरा नक्शा खुश होए, ऐ सारा पहाड़ है, ऐ बंदे, ऐ रसूल दी फौज, उदों वो फौज। नक्शा समझ आ गया? इन्हें हमला किया, वो पटी गए, नस, वो नस बज गए। मुसलमान लुटन लग, इस्लाम आ गया रकू दी हालत। किसे तलवार चाहिए, किसे नेजा चाया, किसे ढाल चाहिए। ये हुण इस्लाम लुट रहे, माल गनीमत कट्ठा हो रहा। वो जेडे उत्ते खलोते हैं वो कट्ठे हो गए। उन्हें आख्या ऐ काम ठीक है, चंगी तलवार वो लै जा सी, चंगा नेदा वो लै गया, ढाल ओदे कोल गई, सानू के लब सी। उन्हें दरा छड़, कुछ उत्ते रह गए, बाकी रसूल दे फरमान पसे पुश कर दिता, वो भी रल के लुटन लग गए।
انہاں دا سردار ہائی اس ویکھ لیا بھی کام ہون جڑا بندا ہے وہ جڑی اگاں بھجی ویندی آئی اس انہاں نو پیغام دیتا بھی انج جاندے جاندے نے پہاڑ دے اتوں آؤ وہ ہن سارا لشکر پہاڑ دے اتوں پھر کے آیا ہن مسلمان تے لٹدے پیاں او آگے کانڈ والے پاسوں وہ جڑ کانڈ والے پاسوں آئے تے جے پچھلے پاسوں ہویا حملہ تے ہن مسلمان پھس گئے پس گئے ہن جو مسلمان پیچھے پس گئے جیتی ہوئی جنگ ہرن والی پوزیشن تے آ گئی اور اس جنگ دے وچ انہاں دا ہی ایک بندہ ہے بندہ انہاں دا ہی گل دے منہ چ ٹھیک نکلی ہے او سکیا میں اس جنگ وچ آپ انہاں کناں نال سنیا جو رسول دے منہ چوں 70 واری نکلیا یا علی ادرکنی او جس لے علی ولی اللہ علی ولی اللہ یا علی یا علی حضور 70 ویری فرمایا یا علی ادرکنی چونکہ بندے چھوڑ گئے ہیں نبی زخمی ہو چکے ہیں 2 دندان بھی سرکار دے زخمی ہو چکے ہیں خون نکل رہا ہی پیغمبر دے جسم مبارک تو بھی دندان مبارک تو بھی اور حضور نے 70 ویری فرمایا یا علی ادرکنی علی نے گھوڑے تے بہ کے پیغمبر دا طواف شروع کر دیتا ہاتھ تے تلوار ہے تے علی گھوڑے تے بہ کے چکر لا رہے ہیں جیڑا آ رہے کٹدا جا رہا او وعدہ میں ایک نو علم دیتا اس علی او ماریا میں دوجن دیتا علی او ماریا میں تیسرے علم دیتا علی او ماریا میں چوتھے علم دیتا علی او ماریا تسی تھک گئے ہو میں پنجویں علم دیتا علی او ماریا او وعدہ جو ہون میں نو بندہ نہیں لبدا جن نو میں دیواں علم تے میں رکھی نگاہ علی تے جے اے ہون چھڑدا میں بھی نہیں تے میں ہون سوچدا کھڑا اے ہون میرے ال آوے تے میں نساں اے آوے تے میں نسا دے میں ویکھیا لڑدے لڑدے علی دی تلوار ٹوٹ گئی تے مینوں آیا سوکھ دسا بھئی تلوار ٹوٹ گئی ہے حوصلہ مقوی سی یا عرش دی اللہ دی آواز ہے جبرائیل روز پوچھدا میں جنت تلوار دا کام کوئی نہیں ہائے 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 جنت چا ذوالفقار تے رکھ استاد دے ہتھ ہے او وعدے میں ویکھیا علی دی پہلی تلوار ٹوٹدیاں دیر نہ لگی اتو نویں تلوار آندیاں دیر نہ لگی تے او علی دے ہاتھ تے آئی تے علی کیتا انج تے او گئی ہے 70 گز تک تے پھر اس کیتیاں ساڈیاں فوج دیاں رڑیاں او جدے جاوے ساری سار کٹ دینا اور اس جنگ دے وچ آخری لفظ شیطان دی آواز گونج گئی قد قتل محمد رسول اللہ نبی قتل ہو گئے نبی قتل ہو گئے نبی قتل ہو گئے بندے آنکھا رسول قتل ہو گئے ساڑھے رکن دا کی فائدہ انہاں آنکھا جدو پیغمبر ہی بانی اسلام ہی قتل ہو گئے تو اسی ان کی رکنا بندے میدان تو تشریف لے گئے وہ جلے بندے چلے گئے مولا امیر المومنین حضور دے کول گئے فرمایا یا رسول اللہ ایک ویری کھڑے ہو ایک ویری کھڑے حضور کھڑے ہو سجا ہاتھ کلائی اچ پائے اینج بلند کر کے فرمائیں یا معاشر الناس ھذا محمد رسول اللہ نہ میں نو پتہ ہے میں چاہ کے پرچہ بالکل نہیں کرانا چاہتا او پیا دائی میں ویندہ پیا مدینے والے پاسے میں موڑ کے ویکھیا تو اوہد دا پہاڑ تلے آئی تے علی دا ہاتھ اتے آئی اور علی مسلسل فرما رہے ہیں ھذا محمد ھذا محمد ھذا محمد اتھے ہی اللہ فیصلہ کر لیا علی علیہ السلام نو اللہ نے آنکھ دیتا واہ یا علی تین کیتا آج میرے نبی تے احسان تین آکھیا ھذا محمد رسول اللہ ھذا محمد رسول اللہ اللہ فرمائے او میرا مصطفیٰ احسان دا بدلہ احسان ہے آج مشکل ٹائم میں علی آکھیا ھذا محمد رسول اللہ سوا لاکھ ہادی ہے تو ہاتھ نب کے آنکھیں ھذا علی مولا
خوش نصیبی ہے ساڑی جو ساڑا وہ امام ہے جو کردہ گیا تے قرآن بندہ گیا. علی انگوٹھی دیتی آیت ہے، علی جنگ لڑے ان اللہ یحب الذین آیت. زندگی رہ گئی تو پھر کل بھی ایک آیت پڑھ سا، پرسوں بھی ایک آیت پڑھ سا، پھر ایک آیت پڑھ سا. جتنی آیات میرے ذہن چ آ گئی ہیں میں نے جو گل ہوئی میں کردہ رہا سا. جتنے بھی امیر المومنین دے فضائل پڑھ جاؤ، جتنے بھی پڑھ جاؤ، حقیقت علی تو بڑا کائنات مظلوم امام کوئی نہیں. یہ جڑیاں دروازے بند کر کے ٹر گئیاں وہ اسے میرے مولا علی دیاں دیاں. بھلا وے تھوڑا جڑا پہلے لفظ دی رو پھیو جنہاں نو ٹردیاں کسے نہیں آکھیا تھوڑا اپنا شہر ہے. نہ چھوڑو نانے دی خبر، نہ چھوڑو ماں دی خبر، نہ چھوڑو حسن برا دی خبر، کسے نہیں آکھیا. وہ اسے مولا علی دیاں بیٹھی اور علی دیاں جنگاں دے بدلے لین مسلمانہ نے علی دیاں دیاں تو. 3 محرم ہے، ہر جگہ تے مظلوم دی صف ہے. یقیناً ہر جگہ جا رہے ہو، ہر پڑھن والے دی خدا زندگی دراز کرے، ہر کسی دی اللہ عبادت قبول فرمائے. سارے میرے تو بہتر ہیں، میں سب تو چھوٹا ہوں، دعا دی خاطر ہی کھڑا ہو جانا. کسے گھر دے اندر 4 بچے ہون نہ 4، وہ گھر امیر دا ہووے یا غریب دا ہووے، چکوال والے اس گھر وچ بڑی رونق ہوندی. انہیں بچے کھیل دین، ماں پیو دا ہاں ٹھر دے، کوئی اور ویکھے خوش ہو. ارمان مسلمان سن کھا گیا تے جس گھر وچ ہووے 84 بچہ، ناراض نہ ہوئے جی میں ہائے کرنی ہے تھوڑی ساری دی انہیں ہائے نہیں نکلی. لفظ اگلا کھنا ہائے ضرور کرے، 83 ٹر جائے تے 1 رہ جائے. میں صدقہ جاواں بابا جی، 83 ٹر جائے 1 رہ جائے. اگلا لفظ آکھاں وہ پتر نہ ہووے دھی ہووے، وہ صدقہ جاواں. ایک لفظ اور آکھ لینا، وہ صحت مند نہ ہووے بیمار ہووے. اتنے عددار رو پہ ہو میں دسو، بیٹی ہووے بیمار ہووے کلی ہووے، ایسی بی بی دی ایسی جگہ تھے سوکھا وقت گزرتا ہے. مثال دینا تو سمجھان واسطے، مومنین رون دا طریقہ خود ڈھونڈ دیں. میں ایسے مومن ویکھن جڑے چل دے پانی نو ویکھ کے بھی روندے، بازار چو کسے مستور نو گزردا ویکھن تو رو پوندے، جانور ذبح ہوندا ویکھن مومن رو پوندے. ایسے میں دیکھ چکا. ایک طریقہ میں دسنا، کدی مظلوم دی تیاری تے رون تے دل ہوئے نا بھائی مولا کیویں ٹورے تے کی ہویا، ایک طریقہ دسدا. تواڈی کوئی ہووے 6-7 سال دی بیٹی، انہیں کسی دن شام دے ویلے انہوں امتحاناً چاکنا، اسی ساریاں کل لاہور جانا ہے، تو کلیاں رہنا ہے. سالہ کہیں دکھے تے نہ رو وہ جڑے سمجھے ہو. بسم اللہ بابا جی، تو کلیاں رہنا ہے. رومڑا لیاں پھر ویکھنا او بچی کدی تواڈی منت کرسی، کدی ماں کھول لگی ویسی، کدی بھرا کھول، کدی بھین کھول. میں نے لے جانا میں کلیاں کی میرا سی، لوک لوک کے روسی، تڑپ تڑپ کے روسی. پھر سوچنا شبیر دی دھی تے کیڑا اوکھا ویلا ہا. اور یہ وجہ ہے کوئی بندہ تاریخ چو نہیں دکھا سکدا بچی 7 سال دی ہووے ٹر دی سوٹیاں دی ٹیک تے ہووے. اللہ اکبر. چونکہ تیاری دی اج آخری مجلس ہے، کل تو جی میں حکم ہو سی شہادات دا انہیں شروع ہو جاس. کھا گیا ہجر بھرا ماندہ، کھا گئی جدائی
بابے دے جس لئے تیاری ہوئی ہے نا سادات دی ساری تیاری پڑی ہے ساڑھے سا مک سکتا ہے سیدان دی تیاری دی غربت نہیں مک دی یہ چھین نا توڑی چھین بی بی پاک امام حسین کو لاگی بابا میں نہیں جانا امام فرمائے نہیں میری بیٹی تو نہیں جانا میں ویکھ لما تسی سارے حاضر ہو تو میں گل کرا بابا نہیں جانا فرمایا نہیں جانا رو پئی مولا فرمائے روندی کیوں آدھی یہ بابا اتنی اجازت دینا ہے میں بوئے تے بہ جاؤں الحمدللہ آرام نال گل کیتی ہے سمجھ آ گئی جائے میں بوئے تے بہ رہا مولا سمجھ گئے جو کام کے کرنا چاہتی امام نے ہاتھ دا اشارہ کی برقع پا کے 7 سال دی سید زادی دروازے تے بیٹھی رہی ہے میں کیویں کر کے تن لفظ سناواں حالات تے بن گئے بی بی بہ گئی زمین تے دروازے دے نال پہلے پھپھیاں گزریاں چپ کر کے ویدی رہ گئی جڑے دھیاں رکھ دیں انہوں نے دل دھڑک جان گے پھر بھیڑا گزریاں ویدی رہ گئی پھر بھرا ٹردے رہے یہ میرا پڑھنا توڑا سننا سوکھ ہے ویدی رہ گئی پھر چاچے ٹر گئے ویدی رہ گئی تے چکوال لے سارے ٹر گئے تے ویدی رہ گئی بچ گئی ہے ایک پالن علی اصغر دی ماں اللہ ہے قبول ایک ماں بچ وہ جڑی ماں بڑھ کے پال دی رہی آئی وہ سین اس بی بی دی جھولی اچھے 18 دن دا شہزادہ علی اصغر تے سین رباب اپنے دروازے تے کھلوتا ہے بی بی کدی دروازہ کھول دیئے کدی بند کر دیئے پھر کھول دیئے پھر بند کر امام حسین یہ حالت بیکی تو مولا قریب آکے فرمائیں رباب طبیعت سفر دی نہیں تو گھر ٹک پاؤ ہاتھ دا اشارہ کر کے دیئے میں تیری بہن تو چنگی تک کوئی نہیں رومن آلیوں تو امام فرمیندے نے کیوں نہیں ٹر دی دیئے کیویں جاواں جنو چاہ کے کھڑایا او دروازے تے روندی بیٹھی ہو سکتا ہے میں نو گزر دیاں بیک کے ایو چاہ کے ہائے میری شکی ماں ہوندی بہت سونا رو رہے ہو مجلس مکمل ہو چکی ہے ایتھے بھی ٹر جانا میں بالکل مطمئن کھڑا کیڑا کوئی اپنے آپ نو منوانا ہے غریبان دی غربت دے دو آنسو چاہی دے ہوندے امام فرمایا بیٹ رباب اگر تو آنکھیں میں تیری مدد کرا بی بی مولا دے ہاتھ چابی چ رکھی بی بی فرمایا اے ہے عصمت دا در نہ تا میں کھولے آئی تے نہ ہی میں بند کر سکدی ہوں تواڈا گھر ہے تسی جانو تواڈا گھر جانے مولا ایتھے رکھیے چابی تے امام روندے ٹرن دھی اللہ پھسے ہائے نکل جائے گی شب دی تے دھی آندیاں ویکھیا انج بابے نو تے اٹھیے چادر لہا کے زمین تے بچھا کے دیے اکبر دا بابا بہ جا حق ادا کیتا جے ہائدہ علی اصغر دا بابا بہ جا اگوں آدیے کبرا تے سکینہ دا بابا بہ جا اپنا نا نشچایا غریب رو کے آدھے تیرا کچھ نہیں لگدا او سارے آندھے نا چینیے میں مظلوم حسین تیرا کچھ نہیں ہائے غریبی ہائے غریبی میں تیرا کچھ نہیں لگدا میری بیٹی جی بابا جتنا ادب نال ہو سکیا میں اتنا پڑھ سا بیٹی تیرے سامنے کیا ہے کمبدے کمبدے لفظہ نال بی بی بولی بابا بیبیاں گزر دیاں گئیاں چابیاں رکھ دیاں امام دید سر تے ہاتھ رکھ کے دینے ایک چابی میں رکھاں ٹھڈا سا بھر کے دیا بابا رکھ تے اللہ دے حوالے ادو مولا پہ رکھ دے انچابی جو اشارہ سمجھو تے کانڈ پچھوں گزری ہے علی اصغر دی ماں تواڈی ہائے نکل گئی چابی وے کے آدیا ہائے آج پاک لگ گئے اپنی ماں اپنی
میری سکی ماں ہوندی مینو کدی نہ چھوڑ کے جاوے میں ہاں جو بیمار بھلاوے دا جو ماں بڑھ کے مینو پال دی رہے الحمدللہ امام حسین دی دھی نو روون لے انشاءاللہ توانو پتراں دھیاں دا کوئی دکھ نہ آوے دعائی کر سکدا اللہ اگلا عاشور حسین دی ذریعہ نصیب کرے امام نے دھی دے سر تے ہاتھ رکھیا فرمیندن جا میری دھی اللہ دے حوالے جی میں وقت نبھی نبھا چھو امام مدینے چو نکلن اے دو گلاں سمجھا کے پڑھ لچو امام ٹر پین ایک امامت ہے ایک فطرت ہے امامت کی ہے تے فطرت کی ہے علی اکبر دی لاش تے مولا گئے نے اے امامت دی طاقت آئی مگر جس لے پہنچن اس لے داڑھی چٹی ہو گئی ہے سمجھ آئی جے اے فطرت حضرت عباس دے لاش تے گئے زور امامت آئی طاقت امامت نال گئے پر جلے پہنچن کمر ترٹ گئی سمجھ آ گئی آؤ 28 رجب مولا ایک دھی روندی چھوڑی اے طاقت امامت مصلحت خدا ہے لیکن آخر بابا ہی فطرت مجبور کر دیا ہی مولا 7 ویری اگاں گئم تے 7 ویری پچھا ہٹ کے ویکھی اس دھی کے بیٹھی کریں دی ہے میں جنہاں نے سمجھا لے اور رو پین تے حضرت عباس فرمایا جدہ 7ویں میری حسین پچھائیں تے مولا دی پیشانی کوچ تے لگ کے زخمی ہو گئی آئی غادی قریبا کہ دن مولا گھروں ٹر دیاں انج کیوں روندے ہو سیدہ دے عباس میں پہلی میری گیا تے میرے بوئے تے بیٹھی آدھی آئی بابا چھوڑ کے ٹر گیا تُسے امیر بن گئے ہو دوئی میری تیرے بوئے تے آدھی آئی چاچا غادی ٹر گیا 3 ویری اکبر دے بوئے تے آدھی آئی او میرا حصے دا بھرا چھوڑ گیا 4 ویری قاسم دے بوئے تے آدھی آئی چاچے حسن دا لال ٹر گیا 5ویں ویری آن محمد دے بوئے تے آدھی آئی پھپھی دی جوڑی چھوڑ کے ٹر گئی 6ویں ویری گیا اصغر دے بوئے تے آدھی آئی 18 دے ہاڑیاں دا بھرا ٹر گیا سیدہ دے 7ویں ویری گیا تو میرے گھر دیا دیوارات سغرا دا متھا کدی ادھے ٹکار کدی ادھے ٹکار کدی ادھے ٹکار جتھوں سار چہندی آئی اوہ جا سرخو امام ٹرے پتہ کیویں گھوڑے دیاں واگا مولا دے ہاتھ کوئی نہ دھی جس چھوڑنی ہوئے نا او دی یہ حالت ہوئے امام دے ہاتھ واگا کوئی نہ رکابہ چو مظلوم دے پیر نکلے امامہ مولا دا گل چھا رہوار اپنی مرضی نال چل رہے مولا رو رہے کافلہ اگے امام مڑ کے نا مدینن ویک موڑ تھوڑے دے ٹور دے ان مڑ مدینن ویت یقین کرو جدہ ہکویری مولا انج مڑ کے ویکھے نا قیامت خید منظر آئی دھی برکہ پا کے 2 سوٹیاں دی ٹیک تے ٹوری ہو بس میں وین دے قریب آ مولا بسم اللہ کران دھی نو آندہ ویکھیا امام حسین علیہ السلام اتر ہائے پدری محبت بڑی عجیب شاہ بالخصوص دھی تے باپ دی محبت یہ مکا دین دی پندر امام دھی علیہ پاس سے تیز قدمہ نال چلا جلدی نال 2 زانو ہو کے بے گئے مولا دھی نو گل ہے کدی متھا چمدن کدی رخسار کیوں آ گئی ہیں یہ میرے بزرگاں دے لفظ کیوں آ گئی ہیں آدھی بابا اس واسطے نہیں آئی کہ میں نال لے جا آدھی بابا راسامی مدینے تے تیرے بند دروازیاں تو رو کے زمانے نے دستی راسا کدی تا اتھے کوئی وسدہ ہا
کدی تیرا بوا کدی ویر اکبر دا کدی چاچے دا نسیندی رازاں کدی تائی نہ گھرانچ کوئی وس مولا فرمیندن پھر آئی کیوں ہے ادیے بابا میں جملہ جتھے پڑھے ہے بندیاں دی دلوں ہائے نکل دیے جڑے سمجھ جان تسی بھی سمجھو گے ہائے کرو گے ادیے بابا میں آئی پتہ کیوں ہاں بابا جڑے سارے ٹر گئے ہو نا سارے ٹر گئے تے بابا میں گئیاں اندر تے بابا اندر قیامت دا منظر آئی 40 دروازہ بند آئی یا علی بابا میں بند دروازے انویدی رہیاں جگر پھٹن تے آ گیا میں اپنے آپ نو آکے سغرا ٹر گیا سجنا دی کانڈ ویکھ لے بابا تو میں تو تواڈی کانڈ ویکھن واسطے ہیں جتنی دیر نظر آندی رہی میں کھلوتی راس امام فرمایا ہون ویکھ لئیے تو ہون ٹر جا ادیے بابا ٹر تو نہیں ہاں لیکن ناراض اگر نہ ہو وہ تو میں ایک منت کر لیں بی بی دی منت سنو تو میں وین کروں مولا فرمیندے نے کے آکھنا ہی بابا تسا کوئی نہیں ولنا مظلوم فرمایا کوئی نہیں بلنا بابا میں اتھے ہی رہنا ہے میں اتھے رہنا ہے فرمیندے نا ہاں اتھے رہنا ہے اگوں رو کیا دیئے بابا میلے قسمت دے فرمیندے نے قسمت دے میلے دیئے بابا پھر منت کر دیاں ایک ویری سارے سجان میں نو پھر ملو چاہ آئے میں صدقہ جاواں ایک ویری سارے سجن پھر ملو چاہ اتنا درد بھریا مطالبہ سید زادی دا بی بی دی آواز بلند ہوئی ہے جڑی محملتے ہیں او لے جڑے گھوڑیاں تے ہیں او لے آئے لگ گئی مدینے نے باہر دوبارہ قنات وین شروع ہو گئے الفراق ہائے جدائی ہائے جدائی جنہ ملنے او ڈھیرن بولو جنہ ملنے او ہیک سب تو پہلے بابا ودیا سغرا من مل ادیا بابا انج نہیں ان ملنے زمین تے باؤ امام زمین تے بیٹھے بابا بائی ودا امام بائی ودائیاں بابا بابا کریم دی گل لگی ہے کدی سجیوں گل تے بوسا کدی کھبیوں گل تے بوسا بوس دے کے ادیے میں نڈاسا کھٹے خنجر دیا ضربہ گردن تے کی رو لوے آئے آخری مجلس تیاری دی لے بابا اللہ دے حوالے ٹر جا جیویں نبی تیری دھی نبالے سے ہن المالا عباس ودیا ماتمیاں واسطے فکر ہے ادیے چاچا ناراض نہ ہو زمین تے باغاوی بہ گیا کدی سجا بازو چم دیا کدی کھبا بازو چم دیے تے رو کے ادیے میں نڈاسا بینا بازوان دے بھج دے گھوڑے تو مرحبا بھلاوے اللہ قبول فرمائے تسا ٹردہ نہیں ویکھیا پڑھ کے سن کے رونے اساں ٹردہ تھا کوئی نہیں ویکھیا لے چاچا غازی اللہ دے حوالے ٹر جا میں نے جواب دیو سید جڑے ہو معاف کرے ہے لفظ متبادل کوئی نہیں جناب زینب اگا ودے آ سغرا میں نے میل مار کہے نہیں جانا دی اماں علی دی دھیے منت کر دیا سر تو چادر لہا سیر دیوال چما گسڑیاں تو کپڑا ہٹوا جتھے رسیاں پا کے بازار امیر نہ بننا اما سر دیوال چما گسڑیاں تو کپڑا ہٹا تیریاں گسڑیاں چما جتھے رسیاں پا کے رول جا روڑ لیوں بھراواں دیواری آئیے اکبر ودے آدھی رک جا تینوں بعد ملسا اکبر اس پاسے ہویا تے بہنا اگاں ودائیاں پہلے وڈی بہن نو ملائیے میں بول کے جواب دیو کیڑی بہن دیواری ترے
4 सालां दी सकीना दी वारी आए मातमी टकरे माता सकीना सुगरा तो दौड़िए सुगरा सकीना तो दौड़िए सैना दिए मैन राज के मिल ले इना वलना मैं कोई नहीं वलना बीबिया दिए मैं शिमर दे तमाचे या हुसैन आदिए मैं शाम दे अजनदाना चुरल के एदे हाथ ना पलो एदे हाथ ना पलो इस तुरदा कोई नहीं वेख्या आदिए रात के मिल ला इना वलना हाय बीबिया दिए मैं कोई नहीं वलना मैं शाम मर वलना आदिए मैं जलदाना चुरल के मर वलना हुण अकबर दा हाथ न पिया मैन वे के मातम करना ही घर लेके आइए मिट्टी बिछा के आदिए जे नौ घिन वहना ए थल्ला दे पैरे ओ वदी रो रो वकत निभैसा तेरिया तलियां शम्मा जा या हुसैन ओ मोहम्मद दिया मैं रोज तवाफ करे सा ओ फिरा जेड़े गरीब दी मजलिस च भैन ले आयो घर वेंदे तई जुमला याद रासी अकबर भैन दी हालत वेखिए भैन दा हाथ न पे ते मुड़ प्यो दे लेड़े आए अकबर रोंदा इमाम अदर कै रोआई प्यो दे सामने हाथ बन के आदा तेरी यात्रीए भैना पैया नाल वनिया या हुसैन ते कसूर कहड़ा सोहरा दा मेरा दिल आदा ओ ना त्रोड़ो हा आज संगा या हुसैन थक न जाना एक वेण में आप करना चाहना नहीं पता जिंदगी दा मैं हर कहन दी मिन्नत करदा छोड़न तू पहले एक मेरी गरीब दी जरी ते जरूर जावे पूछे जाके मौला तैंधी कलिया किवें छोड़ी इससे गरीब दा रावे दी रही ना प्यू वलिया ना अकबर वलिया एक रात रोंदा फिरा वलिया मैं हर कहन देवा मातम दी दावत अगली मजलिस तई रोंदा जावे मेरी इबादत हो गई एक दिहाड़े सोरा सज्जा दी झोली च सर रखया है इमाम फरमांदे मेरी भेड़ किवें निभी आई त्रे मेरी आख्या हाय अकबर अकबर दा ना चाया बिरा दी झोली च भैन मर गई और रोवण ले सैयद ज़ादियां गुस्सा दे छोड़िया मर के नहीं जाना कफन मिलिया इमाम भैन दा जनाजा चाया है मैंने वेख दे कर नहीं मातम जन्नतुल बकिया कबर चला हामण लगे तो हाथ बाहर आए मैं अकबर मेरी भैन दे अकबर दा नाम आया कफन दे बंद खुल गए रो के आदिए तैन ना मिलना करो मातम पर मिल दिया ओहे का शरत होते गाल लाचा जरा खोल दे तड़िया हाय चोले दिया सीने दा जखम चुमा चालब समझे बीबिया दिए कै मारिया है ओ फल बरछीदा या हुसैन ओ कै त्रोड़िया है मेरे अल्लाह आदिए कै मारिया है फल बरछीदा या भेड़ नवीरा दसा जे हो सकता मैंने कर